ان بندے نال غرض ہے جڑے بندے کو اپنے گھر تو اولاد تو رشتہ داراں تو اپنی زندگی تو زیادہ پیارے علی دیاں دھیاں دے دکھ ہیں ان بندے دی کلیجے جو ہیں آوے سی جو سید مظلوم ایڈن سید رلے ایڈن کہیں دا کچھ نہیں بھی لگا آلے نبی دا کچھ نہیں بھی بچ بڑی قریب توں بڑی مختصر جی سطر میری ذاکری ہے چھو بس وہ یاد آ گئی ہے تساں ہائے چکیتی ہے میں وہ پڑھن چاہ تہاڈے کول دعا گھنوں چاہ پتہ اگلی نوکری جانے حسین دی زخمی ماں جانے ابا اج وی 12واں امام پردے غیبت چ رت بیٹھا رہے مرشد زادہ بزرگ اللہ تہاڈا پند کیتا قبول فرماوے حاج صاحب اج وی 12واں امام علم سائیں ہو پردے غیبت چ خون بیٹھا رہے جیندے ظہور دی تساں دعا منگ دے وے اساں دعا منگ دے ہیں ایندے ظہور دی دعا ڈکھے پاسے علی سین منگ دے جڑے زوار ہو نوکر دی تائید کرو میں ایتھوں ہی وین کرے نا زوار صاحب کی بلا اج وی 12واں امام دے انتظار تساں سہی کرے نے زوار صاحب کی بلا 12واں امام دے انتظار اچ اج وی ایران دے شہر تہران اچ بزرگو اج وی ایران دے شہر تہران اچ تیرے میرے 12واں امام دے انتظار واسطے شبیر دا زخمی رہوار کھڑا ہے بسم اللہ بابا بسم اللہ منفرد جی ستا رہی میرے دل وچ آ گئی نو کرم بابا نو کرم بزرگو اے سیداں دے حصے دیاں ست رہن آ کرے غم دیاں صفاں اک جاڑے وچھڑیاں بسم اللہ وی رون بابا انہاں دا وارث آونا تا ہے بابا جی رہوار زخمی میرے امام دے انتظار وچ کھڑے جڑا تیرا میرا 12واں امام زید ویرن دعا کرے سے زخمی رہوار تے باسن نا بابا جی 12واں امام زخمی رہوار تے باسن تے موقع دا گواہ ہے ذوالجناح کربلا دا اپنی آواز وچ بول کے آکھ سی مولا حکم دو پہلے اتھاں گھن جلاں جتھاں بھرا کسدا رہے بھین چپ کر کے دے دی رہی اللہ ہے قبول فرماوے میں سلام پیا کرنا ہے تھی سلام پیا کرنا نوکرا سید نوکرا بابا دادا نوکرا بابا نوکرا بسم اللہ مولا جا تے گن ونیا جتھاں بھرا کسدا رہے تے بھین چپ کر کے دے دی رہی ہے امام فرمیندے میں اتھاں ونڑا ضرور ہے مولا وت کیا حکم ہے اوندی قبر تے گھن ونا جڑی بھرا دے قاتلاں کولوں اک چادر منگ دی رہی ہے او میں قربان جاواں او میں قربان جاواں مولا اوندی قبر تے ای مضمون دی تیاری نہیں قبلہ بس یاد آ گئے تہاڈے کول دعا گنن واسطے او میں صدقے جاواں میں اوندی قبر تے گھن لاں جڑی بھرا دے قاتلاں کولوں چھتری اشارہ اچ ایکو برقع منگتی رہی ہے امام فرمیندر میں اڈے ہی وننا ضرور ہے مولا با تو حکم کرو اوندی قبر تے بھی نہ ونا جڑی اج بھی قبر چکائے دے آباد رامے آباد رامے جڑے سید ہوئے ان ستر دی وکری دعا چاہ سا بابا جڑا آکسی مولا کربلا لے ونا مولا شام لے ونا مولا اوندی قبر تے گھن ونا ویرون جڑی اج بھی قبر وچ کائے دے امام دا جواب سناواں جڑے جواب تے امام دی رت ود ونے تیری میری ہائے کیوں نہ آوے امام فرمیندن میں اوندی قبر تے وننا ضرور ہے لیکن مولا حکم کرو ساریاں تو پہلے میں کہندی قبر تے ونا میرے امام دی رت ود ویسی روڑ والا میرے امام دا وینا سی ساریاں تو پہلے اوندی قبر تے گھن جو لجگو مسلمانا خالی ہوئے آباد رہویں آباد رہویں آباد رہویں ایڈی بے وارث نہیں تھی تبھی تھی میں صدقے جاواں نوکر نوکر بابا میری مجال گئی ہے آواز دے رہوا بی بی دے مقدمے تیری حیرت لاوے میں صدقے جاواں آوازاں دے
عبادرامے میں صدقے جاواں اللہ تعالی حج قبول فرماوے او میں قربان جاواں تیری حیرانگی جڑ دیئے جو اے سطراں پڑھی دیا نہیں بابا میں صدقے جاواں آخر بارواں آوڑا دا ہے سیدادا جڑی خالی ولیے اوندا حق پورا ہوڑا دا ہے اجدا مادی آکسی لالی توڑا بچڑا آگئے ذرا قبر تو بہرا میری سین سیدادا قبر تو بہرا ذرا آوازا سمر لال آگئے نہ پہلے حال موسم دا بدل لے نہ دروازہ جلا وڑا لے دا بدل لے جڑ بھیڑیا لے آوازا سے اما حکم دا کرو میں کرنا چاہے ہم کچھڑے دا موجم گیا سے جے مکان میرے حصے دی ہو گئی لیکن دعاؤں میں نہیں ملی جی میں حق بندا ہے دو چار مومن ہیں تواری توجہ ہٹ گئی ہے او میں صدقے جاواں ستر پڑا پینی ہوئی بابا جی تیرا میرا برت روڑ والے امام 40 سال مرشد زادہ حکومت کرے سن ٹھیکڑ عرض کرن بابا 40 سال حکومت کرے سن 40 سالاں دے بعد لگ ویسی اللہ دا دربار جد اللہ دا دربار لگ سی میری پاک سیدہ بی بی اللہ دے دربار چاوڑ لگ سی بھائی جان اللہ دے دربار چک ندا ہو سی اہل معاشار سارے پردہ کرو میری کنیز پیا دیئے ہائیو میں صدقے ہائیو میں صدقے میری کنیز پیا دیئے ایو اعلان دے بعد بابا جی ہر کوئی پردہ کروے سی جیندا کلمہ پڑھدا ایو نبیاں دا سلطان کھڑا راسی آدے بے غیبی جو آدواز آسی میرا پیارا حبیب آجو تو سائیں پردہ پڑھو آواز آسی میرا اللہ آوڑا لی مری دھیئے میں ہوں دا پیو آن پیو جدے دا پردہ دا کوئی نہیں ہو دا آدے بے غیبی دی آواز آسی آجو میں نہیں بیا دے جو جھوڑا ہے ہر وڑا دا جو مکرا اللہ تو نے زندگی کرے آواز آسی میرا اللہ کیڑا قصورا میری اولاد دا دربارے رولی تا میری اولاد دربارے رولی تا میری اولاد میرا اللہ میں تیرے کولو عدل منگ دیا میرا اللہ میں تیرے کولو انصاف منگ دیا اللہ دا ارشال ویسی خالی ولی مادی میں تا جان دا جی میں تیرا گھرانا لٹائے لیکن جڑے نبیاں کولو پردہ کرائی کھڑا اے گواواں دے لکل اپنے گواہ گھینا میں تیرے بچڑے دا عدل کرے نا قبلہ جڑے گواواں دا نام سن سے نزداراں دی بے سختا ہے آسے جڑے گواہ دا نام سے میرے سین دا بیڑا سے ہوا مریے معاصیا آجی سین لگیا مجھو شاہ میرے زینب رو
شام علی سین قبول فرماوے اس وجہ اتنا لمبے نام پڑا.